اور سن سن میرے اشعار سر دھلتے ہیں۔ وہ لکھتے ہیں جب کبھی مجمع کی قلت سے گھبراتا ہے انیس، شبیر فرماتے ہیں کہ ہم سنتے ہیں۔ یہ مجلس کے آداب ہیں، جن ہمارا ایک عقیدہ ہے جن کی محفل ہو وہ محفل میں ضرور آتے ہیں۔ تو میں گزارش کروں گا میں کیسر وارثی صاحب سے وہ آئیں اور آپ کو قصیدے سے مستفیض فرمائیں، اور ان کے بعد جنہوں نے پڑھنا ہے وہ مجھے بتا دیں، مل کر بآواز بلند صلوات پڑھیں۔ اسی پڑھنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شفاقت علی شانی صاحب بھی جہاں کہیں بھی ہیں وہ بھی ممبر پہ تشریف لائیں۔ شفاقت علی شانی درود پڑھیں مل کے ذرا۔ سب سے پہلے جن کے لیے یہ محفلیں ہم سجاتے ہیں، جو محمد و آل محمد کے وارث ہیں، ان کو حاضری لگوانی چاہیے۔ جو وارث ہیں نا محمد و آل محمد کے، وہ ہیں امام زمانہ۔ سب سے پہلے ان کو حاضری لگوانا چاہتا ہوں، میں بھی اور آپ کی بھی حاضری ہو جائے۔ ان کے لیے دعا ہے یہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعت لیل و نہار ولی و حافظ و قائد و ناصر دلیلا این حتی تسکنہ ورزکات و تمتعہ فیہا طویلا یا رب محمد آل محمد صلی علی محمد آل محمد و اجل فرج آل محمد بلند تر صلوات۔ دنیا دے وچ کوئی بھی دنیا دار دے لحاظ دے نال اسی سارے دنیا دار ہیں، کسے دا کوئی مر جائے نا تے اسی سارے فاتحہ واسطے پچھے جڑا انہاں دا وارث ہوندا نا اس دے کول جائیدا ہے، جا کے وارث دے کول تعزیت کری دی۔ محمد و آل محمد دا وارث ہے امام زمانہ۔ اسی جو کچھ بھی ماتم پڑھتے ہیں کرتے ہیں مجلس کرانے ہیں نیازاں دینے جو کچھ بھی ہے نا یہ سارا کچھ اسی امام زمانہ نو پیش کر جو کچھ بھی کرتے ہیں محمد و آل محمد دے وارث نے امام زمانہ سرکار نو پیش کر دیں تے ساڈا سارا کچھ امام زمانہ نے۔ جتنے بھی امام نے نا وہ اپنی اپنی حجت تمام کر گئے، جس طرح 1,24,000 کم و بیش انبیاء آئے وہ اپنی حجت تمام کر گئے، جننے بھی نبی آئے آدم تو لے کے جناب محمد مصطفیٰ تک ہر نبی اپنی اپنی حجت تمام کر کے گئے۔ یا یاد بچے باہر کر دیو، اب بچے صحیح کر کے بھائیو جنہوں نے تسی ہاتھ لایا انہوں نے اٹھا دیو، اٹھا دیو نا توڑ کے بعد انہوں نے تھوڑے آوے ہو دے حالے بھی گل چپام نوید بھائی توڑو انہوں نے ذرا جوٹی ٹوٹ جائے گی نا تو صحیح ہو جائے گا۔ 11 امام ہو گزرے، 11 دے 11 امام اپنی حجت تمام کر گئے نے، ہن 12واں امام ہے۔ خدا دی ہے جتنی بھی ترتی ہے آسمان ہے، یعنی کہ تحت الصراط لے کے عرش اولاد تک دا وارث امام زمانہ ہے تے پروردگار دی طرف ہے۔ خدا دی زمین کدی بھی او دے نائب تو بغیر خالی نہیں ہو سکتی۔ اگر او دا نائب نہ ہوئے تے جس طرح نبی نو اللہ نے کہا سی کہ محمد تو وجہ تخلیق کائنات ہے، جس طرح جناب محمد مصطفیٰ دنیا تو تشریف لے گئے آسمان ڈگ پیندا جا پانی زمین، پانی تو تے کی کنٹرول ہے، کنی کہ زمین ہے تھوڑا جا کودیے تھلے پانی نکلے ہوندا، پانی نکلے ہوندا نہیں۔ کوئی نائب ہے جس نے سب تے کنٹرول کیتا ہے، جدی وجہ نہ سب کچھ کھڑا آسمان دے تلے، نہ کوئی تولے نہ کوئی بھی چیز نہیں بھی جڑے تلے سپورٹ ہوئے جدنا آسمان کھڑا ہے۔ اے جتنے ستارے نے نا جڑے سانو چھوٹے چھوٹے لگتے ہیں تے نال لگتے، ایک ستارے دا دوسرے ستارے تو کروڑاں میلاں دا فاصلہ ہے، ایک ستارے دا دوسرے ستارے تو کروڑاں میلاں دا فاصلہ ہے، اور ایک ستارہ اتنا بڑا ہے اگر ایک ستارہ گر جاوے
जितनी भी ज़मीन है, पानी है, सब बसा। एक सितारे का इतना बड़ा वजूद है। तो सोचना है किसने रोका है? कौन है जिसने सितारे ठल्ले हुए ने आसमान नूं रोका है, पानी नूं रोका? कौन है? इमाम ज़माना। खुदा ने हर दौर च अपना एक नायब भेजा है कि जिन्हें इस कायनात नूं चलाया है। तो जे कोई जुल्म है कायनात ते, उसका बदला हुंदा है। जे कोई माड़ा बंदा, कोई तकड़ा बंदा किसी माड़े बंदे नूं मारदा तो कोई कुछ नहीं कर सकता। तो की कहंदा, तैनूं अल्लाह पुछेगा। तो मुहम्मद वाले मोहम्मद अल्लाह के बहुत करीब सी, बहुत ज़्यादा करीब सी। खानवादा खुदा ने। तो क्यों नहीं ये बदले का, इस जुल्म का बदला होया? नहीं, आखिरी आएगा तो वो बदला लेगा। वो ही वारिस है, उन्हें ही बदला लेना है। अल्लाह नहीं, 12वां इमाम, 12वें इमाम ने बदला लेना है। सानू सब नू चाहिए है, जितने भी कलमा गो असी, सानू अपने वक्त के इमाम की मार्फत लेनी चाहिए। अपने वक्त के इमाम की मार्फत होनी चाहिए। रबाई दसना चाहना कि अपने इमाम वक्त की जिसको खबर नहीं, अपने इमाम वक्त की जिसको खबर नहीं, उसकी हयात मौत कोई मोतबर नहीं। कोई टेंट उठ तो नहीं लाना? जो टेंट भी लाना तो ला लो, कुर्सियां से आ गई। थोड़ा थोड़ा आगे आज ब्राई कर, थोड़ा थोड़ा मेहरबानी है। असल भाई तुम भी थोड़ा जिहा अगे आ जाओ। नहीं आना चाहते? चलो ठीक है, ठीक है। पक्के इतने भी आ गए सन, कोई गल नहीं। दरूद पढ़ो मिल के। कि अपने इमाम वक्त की जिसको खबर नहीं, उसकी हयात मौत कोई मोतबर नहीं। ना वह जीना किसी काम का, ना वह मरना ही किसी काम का। अगर जिन्हों अपने इमाम की मार्फत नहीं, अगर इमाम की मार्फत नहीं ना हैगी, तो आ जरा सीना पिटते पे भी कोई नहीं, जरा खून कटते पे भी कोई नहीं। तो भावें तुसी ना हिरन का गोश्त का भी न्याज दे दो, कोई किसी काम नहीं। अगर वक्त इमाम की मार्फत नहीं, तो अल्लाह नू पहले तो इश्क नाम की चीज़ ही कोई नहीं अल्लाह के घर दे विच। ते अल्लाह नू साडी मुहब्बत की कोई ज़रूरत नहीं, मुवद्दत की ज़रूरत। मुवद्दत चाहिए, मुवद्दत फिल कुरबा। मुवद्दत ये है कि जिन्ने इमाम ज़माना की मार्फत ले ली, समझ लो अल्लाह ना मुवद्दत रख ली। क्योंकि साढ़े उत्ते जुम्मा की है इंतज़ार का। कैसा इंतज़ार है जेड़ा खुद अल्लाह इंतज़ार कर रहा है कि मैं अल्लाह भी इंतज़ार कर रहा, तुसी भी इंतज़ार करो। अगर तुहाडे अंदर ईमान है तो तुसी इमाम ज़माना का इंतज़ार करो। सानू हर हाल चाहिए कि अपने वक्त के इमाम की मार्फत हासिल करनी चाहिए, फिर ही सानू पता लगेगा कि इंतज़ार की है। दरूद पढ़ो मेरे। फिर भी दरूद पढ़ें। पाक आलिया सैन का घर जल्दी आबाद होवे, बुलंद तर दरूद। ए बाग अस्करी के मुकद्दस तरीन फूल, तेरे बगैर हमको क़यामत नहीं कबूल। ए बाग अस्करी के मुकद्दस तरीन फूल, तेरे बगैर हमको क़यामत नहीं कबूल। और दौलत न माल ज़र न वज़ारत के वास्ते, हम जी रहे हैं फ़कत मौला आपकी ज़ियारत के वास्ते। दरूद पढ़ें साहिब ज़मान की शान दे। वाज भाई मूड है, सीधा सुनाइए। बिस्मिल्लाह। अल्लाह दा कैसा नज़ाम है, अल्लाह दा कैसा नज़ाम है, अल्लाह दा कैसा नज़ाम है, अल्लाह दा
سا نظام ہے دومدا محمد نام ہے او بھی آخری اے بھی آخری. جس طرح سرکار انبیاء آخری نبی اس طرح امام بھی آخری امام نے. اللہ دا کیسا نظام ہے دومدا محمد نام ہے او بھی آخری اے بھی آخری او بھی آخری اے بھی آخری. اے نظام کیسا نظام ہے دومدا محمد نام ہے او بھی آخری اے بھی آخری اے بھی آخری اے بھی آخری. مقام کی ملے مقام کیسا مقام ہے اے مقام کیسا مقام ہے او رسول ہے امام ہے او بھی آخری اے بھی آخری او بھی آخری اے بھی آخری. اللہ دا کیسا نظام ہے دنیا دے ظلم و ستم کولوں ایک ٹر گیا ایک لک گیا. جناب امام مصطفیٰ نے اتنا مسلمانوں نے تنگ کرتا تنگ ہو کے تو کیا بھی میں ہوں چلے جاواں تے بہتر ہے. امام زمانہ نے بھی مسلمانوں نے نہیں تنگ کیتا. اس شعر سے دسنا چاہنا دنیا دے ظلم و ستم کولوں ایک ٹر گیا ایک لک گیا حجت بنا کچھ راندنے اے واسطے ایک رک گیا دو ناد ہتھ دوستو دو ناد ہتھ دوستو اللہ دا سارا نظام ہے او بھی آخری اے بھی آخری. درود پڑھیں مل کے. علامہ صاحب تشریف لائے یاسر بھائی اتھے بٹھا نہیں نالے تو نہیں انہوں نے باز پڑھانا پہلے ملازم نے پڑھانا اور موزم انہوں نے باز آیا بیٹھ ہاں بیٹھو پانی شریف پہ چلو کوئی درود پڑھے مل کے. سکندر نواز صاحب التماس ہے کہ ملک معظم صاحب کو بھیجے تاکہ وہ آ کے اپنی ڈیوٹی شروع کریں. ملک معظم اوان صاحب ذاکر اہل بیت سکندر نواز صاحب ان کو لے کے درود پڑھے مل کے.
یہ ذکر امام زمانہ ایسا ہے سانو ذاکراں عالماں نے جننے بھی نا سانو امام زمانہ بہت گھٹ سنایا ہے. سانو جناب حسین سنایا, جناب عباس سنایا, اس طرح ٹھیک ہے وہ سارا نظام ہے, لیکن سانو ضرورت ساری ضرورت سانو ڈوز امام زمانہ ہے. ساری نجات ساڈا سیدھا راہ امام زمانہ ہے, سانو سنایا ہی نہیں. اس لیے جدو کوئی بھی امام زمانہ شروع کرتا ہر ایک دے سر تے جویں پرندہ بہ جاندا ہے کہ شروع کر لیا یار. اچھا درود پڑھے مل کے. لیکن سکی صاحب سانو یہ بوتل لگ چکی ہے, سانو اور ہن کچھ یاد ہی نہیں رہندا, بس امام زمانہ ہے. درود پڑھے. ایک اور قصیدہ اپنے مالک دا ہی سناواں, وہ بھی ایک شعر ہی. ابھی جاؤ امام زمانہ ابھی جاؤ امام زمانہ, سارے رستے سجائے ہوئے ہیں, اپنی آنکھیں بچھائے ہوئے ہیں. اب جاؤ امام زمانہ, اب جاؤ امام زمانہ. کب نگاہوں کو دیدار ہوگا, دوریاں اب خدا را مٹا دو. کب نگاہوں کو دیدار ہوگا, دوریاں اب خدا را مٹا دو. واسطہ علی سیدہ کا اپنے چہرے سے پردہ ہٹا دو. کیوں کھچ رہا ہے؟ نہیں, میرا خرچ صحیح ہے. درود پڑھیں گے. اچھا ایک مسائل دا بند بس اجازت چاہوں گا. سید صاحب جدو شہادت ہو گئی نا ساریاں تے واپسی آئے قیدہ نبار پہ, تے ایک مولا دے دوست نے جنہ دا نام بشیر ہے. مدینے جدو واپس آ رہے تے تینہ محملہ تے قافلہ ہے جڑا تقریباً کوئی 400-450 تے گیا سی تے واپسی تینہ محمل 3 اٹھا تے آئے نے. ہلے پہنچنے تے بشیر پہلے آ کے کی کہہ جاندہ حسین ماریا گیا, حسین شہید ہو گیا. وہ کہندہ لوگ مدینے دے باہر آئی جاندے نے, کون حسین ماریا گیا, لوگ باہر آ رہے نے واری واری اپنے اپنے گھراں جو باہر ہیں, حسین شہید ہو گیا, حسین ماریا گیا. ایک جگہ ایسی ہے جتے بشیر روکا دندہ پہ اندر آواز آئی روک. مدینے چتا بہت سارے حسین رہندے نے, کیڑا حسین ماریا گیا, کون حسین جڑا ماریا گیا ہے؟ کافیاں دا نام حسین ہے, کون حسین ماریا گیا ہے؟ بشیر آگدہ ہے جڑا مدینے والے محمد دا پتر ہے وہ حسین ماریا گیا. بی بی جلد از جلد نقاب کر کے باہر آئیے, حسین کے میں ماریا گیا؟ بی بی ماریا گیا. عباس کتے سے؟ بی بی عباس بھی ماریا. کنی فوج سے؟ بی بی 9 لاکھ تے پھر کے میں حسین ماریا گیا. کیوں 9 لاکھ تے میرا عباس کلا ہی پارا سی, تے ہاشمی تے بہت زیادہ تلوار زن سے, کیویں ماریا گیا؟ بس بی بی حسین ماریا گیا. اچھا عباس ماریا گیا کیویں گیا, کتھے وار ہویا حسین دے جڑا عباس دے جڑا عباس شہید ہو گیا؟ اکھا بی بی عباس دے متھے چوار ہویا. میں نہیں مانتی کہ عباس دے متھے چوار ہے. کیوں؟ علی دا پتر ہے, انہیں علی کو سکھیا ہے. یہ نہیں ہو سکتا. جدو متھے چوار ہے انہیں روکیا نہیں. بشیر فرماؤندا ہے بی بی روک دا کہ میں عباس دے بازو کا نام ہو گئے. اللہ اللہ